السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ماں اقبال بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں در در دھکے پین انہاں نوں تے مر گئی جنہاں دی ماں عبد ستارہ ماں پیو پیارا تے جاوے چھوڑ جنانوں وسدا ملک تمامی دسے اتے قبر ستان انانوں اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناوا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء
مرشد اعظم امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے پیارے بھائیو، بعد نماز عشاء درس قرآن و حدیث علماء دے تساں بیان سنے نے، حمد و نعت بھی سنی، قرآن پاک دی تلاوت بھی۔ پیارے بھائی محترم مولانا قاری ابو بکر محمدی صاحب حافظ اللہ تعالی انہوں نے بیان سنایا ہے۔ مسجد خطیب مولانا حسنین احمد ربانی صاحب، انتظامیہ جماعتی نمازی، تسی سارے میرے دوست احباب بھائی، سارے دے نام تے میں نہیں ہوندے تے اللہ دی رضا لی جس رب دے گھر وچ تسی بیٹھے ہو، خدا دی قسم او رب تواڈے بھی نہ جاندا ہے تے تواڈے پیو دادے دے نام ہی جاندا ہے۔ وہ رب جاندا ہے، تواڈیاں ضرورتاں بھی جاندا ہے، لوڑاں تھوڑا بھی جاندا ہے۔ میں دعا کرنا اللہ پاک جتنے میرے بھائی آئے نے سبنا تے راضی ہو جائے کہ ہر میرے بھائی دی اللہ پاک بن منگیاں ضرورتاں پوریاں فرمائے، دنیا آخرت دیا ساری ضرورتاں اللہ پاک پوریاں فرمائے۔ رب کو منگنا چاہیے، رب ہی دیندہ ہے، رب تو علاوہ کوئی سنن والا، رب تو علاوہ کوئی دین والا۔ عقیدہ توحید یہ دے اندر نجات دے، باقی اعمال سارے بعد چنے، پہلے عقیدہ توحید، توحید نہیں تے کوئی نماز روزہ حج زکات دیکھنا جلسیاں دا فائدہ، مشرق دیاں کوئی جلسے محفلاں دیکھنا کھانے دا کوئی فائدہ۔ عقیدہ توحید ہوئے، خدا دی قسم عمل رائی دے دانے برابر ہوئے، اللہ پاک مول پا دیندہ ہے۔ میں دعا کرن لگا اللہ پاک اس مسجد نو قیامت تک آباد فرمائے، مسجد انتظامیہ جماعتی نمازی سارے بھائیاں تے اللہ پاک راضی ہوئے۔ میرے پیارے بھائی عبدالرؤف شاہد صاحب، شاہد رؤوف صدیقی صاحب حافظ اللہ تعالی، ماشاءاللہ وہ بھی تشریف فرما، علاقہ برد معزز علماء مہمانان گرامی، مولانا قاری امجد اسلام حافظ اللہ تعالی لاہور، انہاں کوئی پروگرام سی قاری ظفر اقبال قربانی صاحب اس مسجد دیکھتے ہیں۔ اچھا اوتھے نام لکھی دا خطیب دا اوتھے بڑا کر کے نام لکھا نا حسنین ربانی، میں کہ حسنین ربانی، چلو انشاءاللہ اللہ پاک بیٹے نو بھی خطیب بنائے، مولویوں دے نیانے جمدے مولویوں مولانا ظفر اقبال ربانی صاحب، اللہ پاک انہاں نوں تندرستی والی لمبی زندگی۔ مغرب دا پروگرام سی قاری امجد اسلام ماشاءاللہ تشریف فرمانے ہو، برکت ٹاؤن کرول کاٹی، دعا دے فوراں بعد میں انہوں نے کہا ہے بھائی نے، میں کہ بیچی گڈی دے بیعت چلیے، باقی گلاں بعد کوئی نہیں، کھانا پینا آج ابو بکر محمدی کو ہی سب کچھ ہوئے گا، بس رستے اندر تو ان پتہ ٹریفک روڈ دا مسئلہ بہرحال، پھر بھی اللہ پاک نے پہلی بریک توڑے کو لا کے لائی، اللہ دی رحمت اور توفیق، اللہ پاک تو انتظار کر دے۔ یہ ٹائم انہوں دسیا سی تقریباً 8:30-9 بجے پہنچا گے، سفر پڑا، اللہ پاک ایک ایک منٹ توڑا بہنا قبول فرمائے، تے انشاءاللہ ہوں اگر گھنٹہ ڈیڑھ اور بہنا پیا تے بہو گے انشاءاللہ۔ چلو اللہ پاک کونوں، اللہ پاک دنیا آخرت اندر بہترین جزا دے، کچھ چند منٹ گفتگو کرنے ہیں، جدو تسی تاکہ تے پھر میں دعا کرنا گا انشاءاللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول مسئلہ پوچھن واسطے ایک بی بی مدینے آئی، تو جدو مدینے پہنچی تے رسول اللہ اس بی بی دی آمد تو پہلے وفات پا چکے نے، آپ دنیا تو تشریف لے جا چکے۔ مختلف صحابہ نہ ملاقات ہوئی، اما جانا عائشہ مل کے کہو رضی اللہ، گفتگو دا آغاز ہو گیا ہے، ادھر میری طرف دھیان کرو، انشاءاللہ کو زیادہ لمبا چوڑا نہیں ہے، گھنٹہ تے گفتگو کرا گے نا، پھر گھنٹے بعد میں تو ان پوچھا گا بھی ہو رکھے چلیے یا دعا کر دے گی۔ ایک بی بی اے حدیث سن لو، ان دے بعد پھر انشاءاللہ مسلسل گفتگو شروع۔ نبی پاک کوئی مسئلہ پوچھڑ آئی تو جب مدینے آئی پوچھیا صحابہ رسول اللہ نو ملنا ہے، دسیا آپ تو دنیا تو تشریف لے گئے، آپ رحلت فرما گئے، بڑی پریشان ہوئی، غم زدہ رون لگ پئی،
کہندی میں تے بڑا مسئلہ پوچھنا سی دکھی ہاں. اما جان عائشہ رضی اللہ تعالی عنہ بولا اما جان فرماتی ہے تو رو رہی ہے تینوں مسئلہ کی ہے پریشان کی ہے تو پہلے اپنا مسئلہ تے دس. اللہ پاک دی مرضی رسول اللہ تو تشریف لے. یہ بی بی رو کے کہنے لگی میرا خامد اچانک میں نو چھوڑ کے چلا گیا. میری گل سمجھ آ رہی؟ کہنے لگی میرا خامد میں نو چھوڑ کے اچانک چلا گیا تو میں بڑی پریشان ہوئی کہ خامد چلا گیا انہوں لبنا ہے. ایک بڑی مائی نہ ملاقات ہوئی میں نو کہنے لگی تو میرے نام چل ایک جگہ تو میں تنوں لے جا گی تے جادو ٹونا تنوں سکھاواں گی اور ٹونے دے ذریعے جادو دے ذریعے تیرا بندہ واپسی آ جائے. اے عورت اپنی بیتی اپنی داستان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا کو سنا رہی. آدھی رات نو او عورت دو جانور لے آئی تے اسی اتھوں نکلے تے باب الشہر پہنچ گئے. اتھے دو آدمی جکڑے ہوئے انہاں نہ ملاقات ہوئی. انہاں نے کہا اس عورت نے کہ اے بی بی آئیے انہیں جادو سیکھنا ہے. یاد رکھنا بخاری مسلم دی روایت ہے پیارے آقا فرماندے جادو سکھن والا سکھان والا کرن والا کروان والا اندہ دین اسلام نال کوئی تعلق نہیں ہوتا کافر ہو جاتا. ایمان نکل جاندہ ہوتے دل چھو. سب تم بڑا خطرناک کبیرہ گناہ شرک. پھر آپ نے ترتیب سے کئی گناہ بیان کیتے. مسلم دی روایت اندر 7 نے صحابہ نے صرف 7 نہیں 70 نالو زیادہ نے خطرناک گناہ. حضرات جڑے 7 کبیرہ گناہ انہاں دے اندر جادو بھی خطرناک کبیرہ گناہ ہے. یہ بی بی کہنے لگی انہاں بندیاں کہا تو رہن دے جادو نہ سکھ تیری مہربانی تے واپسی چلی جا. انہاں کہا نہیں میں سکھنا ہی سکھنا ہے. انہوں نے کہا جے سکھنا ہے جا ادھر تندور ہے اگ بالدی پی تندور دے اندر پیشاب کر کے پھر آ جائیں. گئی تندور نو دیکھیا تے ڈر کے واپسی آ گئی. انہوں نے پوچھا کیا بڑھیا؟ کہنے لگی میں تو پیشاب کر رہی ہوں. کیا دیکھیا؟ کچھ بھی نہیں. کہنے لگی تو جھوٹ بول رہی ہیں اجے موقع ہے واپسی چلی جا مڑ جا. کہنے لگی نہیں میں جادو سیکھنا ہے. انہوں نے کہا جا پھر تندور اندر پیشاب کر دیا. 2 مرتبہ گئی ڈر کے آ گئی. انہوں نے کہا اجے موقع ہے چلی جا. کہا نہیں سیکھنا. تیجی وری گئی تے تندور جو نے پیشاب کر دیتا. واپسی آئی پوچھیا کیا دیکھیا؟ انہیں عورت کہنے لگی میں دیکھیا کہ ایک بندہ گھوڑے تے شاہ سوار ہے بیٹھا ہے. انہیں اوپر زرہ پہنی ہوئی ہے زرہ پہنی ہوئی گھوڑا شاہ سوار میرے جسم بچوں نکل کے تے آسمانہ دی طرف چلا گیا ہے. وہ کہنے لگے وہ تیرا ایمان سی جڑا تیرے جسم چوں نکل گیا ہے. ہن تو جادو سیکھ لیا ہے لیکن تیرا ایمان نال کوئی تعلق نہیں رہا. بس جادو سیکھ لیا تر پئی ہے. آدھی یہ میں تجربہ کرنے واسطے نہ دانے پکڑے بیج دانے سمجھ زمین چپو کے میں کیا پودا تیار ہو جائے فوراں پودا تیار ہو جائے. باری لگ جا باری لگ جائے دانے بن جاؤ سٹا تیار ہو گیا. اماں جانا عائشہ نو کہنے لگی اماں میں نو اللہ دی قسم ہے صرف اس کام تو علاوہ کسے دا میں نقصان نہیں کیتا نہ نفع نہ نقصان. اے جدو کام کر لیا میں نو خیال آیا جدو ایمان نہ تعلق نہیں رہا تو پیچھے رہ کے گیا میں دے کافر مرتد ہو گئی ہیں کافر ہو کے جہنم دا پالن بن جائے گی. ہن کیا کرا؟ میں نو اللہ پاک کا ڈر خوف آیا تے میں سوچیا میں نبی پاک کو جاننی ہے جا کے مسئلہ کچھ نہیں ہے اے گناہ دی معافی کیویں ہو جائے تے میں دوبارہ مسلمان ہو جاواں میرے دل چ ایمان آ جائے. اماں جان فرماندی ہے رسول اللہ تے دنیا تے نہیں رہے. ہن ایندا حل دیگر مختلف صحابہ نے پوچھا. صحابہ نے فرمایا کوئی حل نہیں. ایک صحابی جن کا نام ہے عبداللہ بن عباس کو رضی اللہ یہ نبی پاک کے سکے چاچے دا پتر ہے. حضرت عبداللہ بن عباس نو اے گل سنا کے پوچھا گیا کہ تواڈے کول کوئی ایسا حل ہے؟ فرمایا مینوں دس تیرے ماں باپ زندہ نے تیری امی ابو زندہ ہے؟ کہنے لگی ماں باپ تے زندہ کوئی نہیں. حضرت عبداللہ بن عباس فرماتے جا توبہ کر اللہ پاک کو معافی مانگ ہو سکتا ہے رب معاف کر دے وے. کاش آج اگر تیرے ماں باپ زندہ ہوں دے
تو توبہ کر دی ماں باپ کی خدمت کر دی خدا دی قسم ماں باپ کی خدمت والا عمل اتنا بڑا عمل ہے کہ اللہ پاک اس عمل دی وجہ نال تیرا اے خطرناک گناہ بھی رب نے تیرا معاف کر دینا سبحان اللہ پیارے بھائیوں روایت سنا کے میں مسئلہ جڑا ثابت کرنا چاہنا امی ابو دی خدمت دی وجہ نال بڑے بڑے گناہ رب معاف فرما دیتا ہے بخاری مسلم اندر لکھے ہے آج ہر بندہ چاہتا ہے مولانا پیسے بھی واوا آن تے موت بھی چھیتی نہ آئے چاہتے ہو نا بندہ چھیتی مرے بھی نہ لمبی عمر تے پیسے بھی آئی جان بخاری مسلم دی روایت ہے رشتے ناتے جوڑو صلہ رحمی بالخصوص والدین دے نال حسن سلوک کرو خدا دی قسم جڑا والدین دی خدمت کرتا ہے اللہ پاک عمر اندر بھی برکت پا دیتا ہے رب ہوندے کاروبار اندر بھی برکت پا دیتا ہے ایک بندہ نبی پاک کو لایا میں تیسری حدیث سنان لگا مسند احمد دی روایت سنو انج دا عمل دسو کہ رب گناہ معاف کر دے کی کر دے کدے تساں پوچھے سانو داندر مولانا کاری میں مرچاں پڑ دے کوئی بھوکا مارو پہلے آئی جاؤں بس نہ جیب چمکن نہ گلے چمکن نہ بٹوئی مکن مال آئے اور پیارے بھائیو دنیا چھوڑو آخرت دی فکر کرو یہ دنیا دا مال ایتھے رہ جانا لائٹ ہے نا لائٹ دی طرح منہ کرو گے تے سایہ پیچھے انہوں کانڈ کرو تے سایہ ادھر سورج چڑھیا ہوئے نا سورج نکلے سویرے سورج نو کانڈ کرے جدھر تہاڈا سایہ ہوئے پرچھاواں انہوں پھڑو تے سایہ پھڑیا جائے گا بھج پو دوڑ پو تسی وزیرآباد ٹپ جو گاہ دریا چھال مار جو یہ وہ سایہ پھڑیا جائے گا یہ سایہ جڑا ہے انہوں اگے اگے دوڑتا جائے گا تسی پکڑن دی کوشش کرو دنیا دا مال ہے مر کھپ جاؤ گے اے دنیا دے پیچھے رک جاؤ اچھا تسی این کرو سایہ نو کانڈ کر کے سورج نو منہ کر لو سایہ توڑے پیچھے تسی خدا دی قسم ہے سورج دی طرف ترو تے یہی سایہ توڑے پیچھے تر پے گا نہیں سمجھ آئے دنیا دے مال دے پیچھے جاؤ گے مر کھپ جاؤ گے تے دین تو بھی دور جنت تو بھی دور صراط مستقیم تو بھی دور خدا دی قسم اللہ پاک فرما رہے نے تسی دنیا نو کانڈ کرو اللہ اور رسول دی تابعداری اندر سدھے سدھے تر پاؤ تے اے دنیا تے دنیا دا مال تواڈے پیچھے آپ ہی تر پائے گا جے تسی انہوں کانڈ کرو گے مال تواڈے پیچھے جے دے پیچھے بھجو گے یا دوڑے گا پڑھیا جانا یہ کسی کو نہیں پڑھایا جاتا ایتھے ہی رہ جاتا ہے بڑیاں بڑیاں بلاواں ٹپ گئیاں نے ایتھے رہ گئی نال کچھ لے گئیاں میں عرض کرنا چاہنا سیابی کہنے لگا سونےوں کوئی انجدہ عمل دسو رب زندگی دے گناہ معاف کر دے کی کر دے آقا فرماندے نے تیری ماں زندہ ہے امی تے کوئی نہیں زندہ تیری امی دی بہن آنٹی زندہ ہے خالہ جیوں دی فبر رہا آقا فرماندے نے اپنی خالہ دی خدمت تو کر لے اللہ پاک تیری زندگی دے سارے گناہ مانو آپ ہی معاف کر دے قرآن پاک 15واں پارہ اللہ پاک فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا رب العالمین فرما رہے نے يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف
اللہ پاک فرماتے نے امی ابو دونوں وچوں ایک بڑھاپے نو پہنچ جائے، انہاں دونوں وچوں ایک یا دونوں بڑھاپے نو پہنچ جان، اوفیوں ولا تنہرہما، اوف تک نہیں کہنا، چڑکنا بھی نہیں، اوف بھی بات بن جانے نا غصے اندر کوئی ابا گل کرے امی بات اے جڑی تون مارتے نے تون بھی ہلانی، اوفیوں ولا تنہرو، بھی نہیں کہنا، اوف تک نہیں کہنا، تے چڑکنا بھی۔ ایک لفظ توف ہوندہ ہے، ایک اوف ہوندہ ہے۔ ماچس دی تیل ویکھی جے کر انہوں لو کپڑا لپیٹو روئی تے کن دی ہیں صفائی کرنی شروع کر دو، انہوں کہتے ہیں توف، تے تسی اسے تیل نو توڑو ڈیکا بنا کے تے ناخن دی صفائی کرو، انہوں آندے نے اوف۔ اللہ پاک نے توف نہیں کیا، اوف کیا ہے۔ کوئی بندہ اینج ماچس دی تیل یا کوئی ڈکا چوکے ناخن دی صفائی کرے کم اوکھا ہے، کوئی بہت ہی تکلیف تیری معمولی ہے۔ خدا دی قسم اے جنی ناخن صفائی کرن لگیا مشقت تکلیف ہے، اللہ پاک یہ مسئلہ سمجھانا چاہتے ہیں، اتنی تکلیف بھی اپنے بوڑھے ماں باپ نو نہیں دینی۔ ناخن دی صفائی جتنی مشقت تکلیف تے دکھ تے ٹینشن بوڑھے ماں باپ نو، کان دی صفائی تھوڑی جی اوکھی ہے، اندے نال او توف رب نے توف نہیں کیا، اوف کیا، یعنی ناخن دی صفائی جنہ بھی دکھ۔ اوفیوں ولا تنہرہما، قرآن میں تیرے تو صدقے جاواں، وَقُلْ لَهُمَا قَوْلًا کَرِیمًا۔ اللہ پاک فرما رہے ہیں ادب دے دائرے تمیز نال مٹھی مٹھی بولی ہولی ہولی آہستہ آہستہ عزت نال ماں باپ نال گل کرنی ہے، نرمی نال، بدتمیزیاں اکھڑی کہاڑی وانگو پینا۔ اللہ رب رحمان فرما رہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ ادب و احترام نال بولنا ہے، اچھی بہتا نہیں، کڑک آواز نال نہیں، ماں باپ نو دبکے نہیں مارنے، چڑکا نہیں مارنے۔ آج نہ کئی اندر مولانا اپنی عزت اپنے عادت جوان پتر نو سی کوڑی گل نہیں کہندے، کیوں؟ اے اکھڑی کوڑی وانگو پیندا ہے۔ مولانا منٹ دی عزت لا کے ہاتھ وچ بڑھا دے گا، کی کری؟ لعنت ایسی گندی اولاد تے جندے کول ماں باپ ڈردے ہون، جندے فتنے تو امی ابو جندی بدتمیزی زبان تو ماں باپ ڈردے ہون، کیا فائدہ ایسی اولاد دا؟ ادھر دھیان کرنا ہے کہ رب دے ولی نے حارث آقا علی رحمہ اللہ تعالی حضرات یہ بھی گل سنانا باج علامہ ابن سیرین رحمت اللہ علیہ بہت بڑے چھوٹی دے عالم دین کئی کتاباں لکھیاں نے، انہاں دی بہن بیان کر دیئے حفصہ کہ میرے بھائی جان پوری زندگی اپنی امی نال اچھی آواز اندر کدے نہیں سن بولے، خدا دی قسم جدوں گل کر دے انج لگدا سی جویں کنا دے اندر سرگوشیاں کردے پے، آہستہ آہستہ امی دی آواز نالو پتر دی پوری زندگی کدے اچھی آواز نکلی۔ فرمایا امی واسطے رنگین نرم کپڑے بازار چو لیا کے تحفے دیا کرتے، اتنی خدمت کریا کرتے، ماں دی اتنی عزت کی دیئے، ایہی بجائے اللہ پاک نے چوٹی دا عالم دین بنا دیتا، محدث کئی کتاباں لکھی۔ علامہ ابن سیرین رحمت اللہ علیہ میں عرض کرنا چاہنا مٹھیاں بولیاں بولیاں ادب و احترام دے نال اللہ ذوالجلال فرما دے نے اگے فرمایا وَخْفِضْ لَهُمَا جناح
حضرات پرندے فضا تے چڑھدے ہون، جدوں پرندے آسمان دی طرف جانا ہے دونوں بازو کھول لیندے نے، جدوں انہاں زمین تے مکان تے کوٹھے تے بہنا ہوئے پرندے اپنے بازوਆਂ ਨੂੰ اکٹھا کر لیندے نے، جدوں پرندے بازوਆਂ ਨੂੰ اپنے پراں ਨੂੰ اکٹھیاں کردے نے وہ نیچے دی طرف آندے نے۔ اللہ پاک فرماندے نے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اپنی امی ابو دی خدمت واسطے دن رات 24 گھنٹے اپنے کندیاں نوں انج خدمت لی جھکا کے رکھیا کرو۔ قرآن دی بات سمجھ آ رہی ہے؟ اللہ کرے اسی خدمت کرن والے جنہاں دے جیوندے نے رب طویل خدمت دا موقع جنہاں دے تر گئے اللہ پاک آخرت دیاں منزلہ آسان فرما دے وے۔ ادھر بیان کرنا میں عرض کرن لگا وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، دعا کریا کرو عرشاں والے ربا میرے ماں باپ نوں معاف کر دے، رحم کر دے، جویں نہ بچپن اندر پالیا سانبیا میرے تے رحم کیتا، اے دعا بھی کریا کرو۔ ادھر میری طرف دھیان کرنا، ہن ابو دی عظمت اندر دو تین گلاں اللہ پاک نے باپ نوں جنت دا مین گیٹ بنایا ہے۔ الوالد اوسط ابواب الجنہ، باپ جنت دا مین دروازہ ہے، جنت دا رکشیاں پیچھے لکھیا بساں ٹرکاں تے ماں کی دعا جنت کی، ایک رکشے پیچھے لکھیا سی ماں دی دعا جنت دی ہوا، پیو دی دعا پتر تو رکشہ ہی چلا۔ اللہ جانے نہ پیو نو سمجھا کی، حالانکہ باپ دا مرتبہ مقام بہت زیادہ کو تھوڑ ہے۔ الوالد اوسط ابواب الجنہ، باپ جنت دا مین گیٹ۔ رسول اللہ فرماتے ہیں جنت کے کل 8 دروازے میں ایک دروازہ باب الصلاۃ، باب الریان، انج جنت کے کئی دروازے، ایک جنت دا دروازہ جن دا نام اللہ پاک نے سپیشل رکھے ہے باب الوالد، ابو دے نام دا ایک جنت دا رب نے دروازہ ہی بنا دیتا ہے۔ تیسری حدیث میرے آقا فرماتے ہیں ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ہے، ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی۔ زمین تے بابا راضی، آسمان تے رب راضی، زمین تے ابا ناراض ہے، آسمان تے اللہ پاک ناراض ہے۔ ایک اور حدیث میرے آقا فرماتے ہیں مسافر بندہ جدوں دعا کرے اللہ پاک فوراً قبول کر لیندے نے، مظلوم بندہ دعا کرے رب فوراً قبول کر لیندے۔ تیجے نمبر تے باپ ابو اپنی اولاد لئی جدوں جیڑی دعا کرے ہاتھ چک لے، مینوں رب دی عزت دی قسم ہے ابے دے ہاتھ چکے رب کدی بھی خالی نہیں جے موڑدا۔ خدمت اتنی کر دیو کہ کڑ بچوں ماپے دعاواں کر دیون۔ ادھر دیکھیا جے دھیان نال میں قرآن پاک چوں 2-3 اشارے کر دینا۔ ایک رب دے نبی نے حضرت نوح علیہ السلام ابو دی شان پتر نو کیا بیٹا ادھر آ کشتی تے بہ جا، کہنے لگا میں کشتی تے نہیں بہنا، پتر نے انکار کر دیتا، مینوں رب دی قسم ہے ابے دا نافرمان پانی اندر گوتے کھا کے ڈب کے مر جاندا ہے۔ سورہ ہود پڑھ لیا جے، ابے دا نافرمان ڈب گیا، ڈبیا کہ نہیں؟ ایک باپ اور ہے، اے بھی رب دا نبی ہے، حضرت ابراہیم خلیل اللہ، پتر نو کہنے لگے پتر اسماعیل گردن تیری چھری میری، رب دے راہ اندر تینو ذبح کر رہے ہیں، کی خیال ہے؟ قرآن پتہ کی آندا ہے فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ
الصابرین۔ اللہ ذوالجلال فرماتے ابراہیم نبی نے پتر اسماعیل کو پوچھا، اے میرے بیٹے اسماعیل، گردن تیری چھری میری، اللہ دی رضا لی ذبح کر رہا، تیری کیا مرضی ہے؟ بیٹا آتا ہے ابا جی جو اتوں حکم آیا پورا کرو، ستاجدونی انشاءاللہ من الصابرین۔ ابو جی انشاءاللہ میں صبر کراں گا، جو رب دا حکم آئے پورا کرو۔ فلما اسلم وتلوا للجبین۔ ابا ابراہیم نبی ذبح کرن لی تیار، بیٹا ذبح ہون لی تیار، دونوں باپ بیٹا میدان منا دے اندر چلے جاندے نے۔ ابا ذبح کرن لی تیار، پتر ذبح ہون لی تیار، آسمان تے فرشتے ہلچل مچائی، عرشاں والے رب آئیں جتے گلاں نہیں نہ پھب دیاں، پیو پتر نو ذبح کرن لگے، ایتے دعاوں اندر منگ منگ کے لے آئے۔ رات گل سنیا جے پتر بالکل تیار، ابا بھی تیار ہے۔ حضرت اسماعیل اپنے ابو جی نو آندے نے بابا ایک دو گلاں کرنا چاہنا، تسی بڑھاپے اندر دعاواں اندر مانگ کے لے آئے۔ ابو جی چھری پھیرن تو پہلا اپنی آنکھاں تے پٹی بن لو، کتے پتر دا چہرہ ویکھ کے ترس کھا کے چھڈنا پے آجے۔ ابا جان دوجی گل لتاں باواں میریاں کٹ کے بنو، چھری چلاؤ، کتے تکلیف دی وجہ نال میں تڑپاں تے خون دے چھینٹے تواڈے جسم تے کپڑیاں تے نہ پے جان۔ ابا جی تسی وڈیری عمر والے ہو، تواڈا زور بہتا نہ لگے، چھری بھی چنگی طرح تیز کر لو۔ ساڈے بابا جی علی محمد شمشان رحمت اللہ علیہ، بابے شمشان نے کمال ترجمہ کیتا ہے، سنیا جے ذرا غور نال۔ پہلی وصیت حضرت اسماعیل فرمائی، چھری نو تیز کر لو، خلیل الہی تساں کمزور متاں بڑے نہ کائی، ہوئے تکلیف میرے تائیں، دوسرا لتا باواں بنو میریاں، ذبح دے ویلے طرفاں چار چفیریاں، خون نہ پے جے ابا اوپر چادراں تیریاں، ہوواں بے ادباں وچوں نہیں۔ تیجی وصیت ابو تواڈی عمر وڈیری آ، تواڈے ہتھوں ہن موت آونی میری آ، صبر کمائے رکھو، صبر وڈی دلیری آ، صبر بغیر چارہ نہیں۔ چوتھی وصیت ابا بھول نہ جاونا، میرا سلام میری ماں نو پہنچاونا، آیا تے آکے ٹر چلیا پراونا، خدمت دا موقع ملیا نہیں۔ پنجویں وصیت ابو کرم کما دیو، لوگ نہ کرتا میری ماں نو پہنچا دیو، صبر کماوے گل فرما دیو، مڑ کے میں آونا نہیں۔ پتر نے وسیعتاں کیتیاں، اپے نے لٹا لیا، آسمان تے نوریوں ہلچل مچائی، یا اللہ حضرت نوح دا پتر رب اپنے اپے دا نافرمان ہوتے ڈب گیا، نوح دا بیٹا اپے دا نافرمان ہوتے ڈب گیا۔ اے گل سمجھ آؤندی ہے اسماعیل تے پیو دا تابعدار ہے، جے اج ذبح ہو گیا اس نافرمان اس فرما بردار اندر بنڈ کیویں پے گی؟ اللہ
دیا تے جے رب نہ چاہے بار بھی پاکا کر دیا میں تو بخاری دی حدیث سنائی جڑا ماں باپ دا تابعدار ہے رب عمر چ برکت پاندا ہے حضرت اسماعیل پیو دا تابعدار آنکھیں لا کے چھری تلے پی گیا رب نے چھری تلو بچا کے عمر چ برکت پائی کہ نہیں خدا دی قسم جو آقا فرما دے پتھر تے لکیر آپ دی بات کدی غلط ہو سکتی تے جڑا ماں باپ نو تنگ کرے عزت کرے خدمت کرے خدا دی قسم مال باتوں عمر چ بھی برکت جڑا نافرمانی کرے پڑول بھی کٹھے نہیں ہوندے تے عمر دی برکت بھی قرآن سن لو ایک اور باپ ہے رب دا نبی ہے حضرت یعقوب علیہ السلام 10 پتر جنہاں 10 بیٹیاں بے نو روایا بڑے باپ نو ستائے بوریاں لے کے مانگتے پھرتے نے آٹا ختم ہو گیا دانے ختم ہو گئے تے مانگتے مانگتے مصر چلے گئے اس اندے کول خدا دی قسم جنہیں خواب بھی نہیں لگائی جنہیں اپن روایا مانگتے پھرتے نے تے جنہیں خواب نہیں لگائی مصر دا بادشاہ بن کے بیٹھا ہے اپن روان والے قرآن اندر مصر دے بادشاہ نواندے میں پتا صدق علینا بادشاہ پتا صدق علینا ان اللہ یجزی المتصدقین اے بادشاہ جی تھوڑے پیسے لے آئے کہ تھوڑے پیسے اندر آٹا دانا پونجی تھوڑی آٹا بھی تھوڑا ملے گا انج کر کچھ ساٹھے تے صدقہ خیرات کر پاتا صدق علیہ اللہ کرے انج تے دل کسے تے نار حضرات منگ دینے پہ بادشاہ کچھ صدقہ خیرات کر دے پاتا صدق علیہ کچھ صدقہ کر دے تے صدقہ کروالیاں نو رب بہترین جزا دینا پسند کرتا ہے خدا دی قسم جے میں اپن روایا وہ مانگتے پھرتے میں تے جنہیں خواب نہیں لکائی وہ مصر دا بادشاہ بن کے بیٹھا ہے میں عرض کرنا چاہنا پاپ ورگے پیار تلا سے لب دے نہیں تر جاون ایک وار تر جاون جد بات مڑ کے لب دے نہیں پاپ ورگے پیار تلا سے لب دے نہیں تر جاون جد بات مڑ کے لب دے نہیں باپ دے سر تے تیاں موجہ مان دیا پر جاون جد باپ پاپیاں نہیں جان دیا اپنے ویر بھی نہ دے آکھے لگ دے نہیں پر جاون جد باپ مڑ کے اپنی اولاد دی ہر گل سہ جان دے ہور بھی ہویاں دل دیاں دل وچ لے جان دے کسے ہور تو انج وفاواں لب دیاں نہیں تر جاون جد بات مڑ کے لب دے نہیں پڑھ ذرا مل کے رب ارحمہما کما ربیانی صغیرا نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا
اپنی کمائیاں نال اپنی پوری نہیں پیندی موجاں ابے دی کمائی تے ہوندیاں موجاں ابو دی دے سکدا ہے حضرات میری طرف بڑا قیمتی کھلونے لے آ کے دیتا ہے تے بچے پہلے دن لیرو لیر پرزے کر دیندے ہیں تے بچیاں دی ماں کہن لگی میاں چودھری اتنے قیمتی کھلونے نہ لیا کر نیانا توڑ دیتے ضائع کر دیتے کہن لگا میرے بچے میرے دل دے ٹوٹے سویرے اور لے آ دے آگا میرے بچے میرے دل دے ٹوٹے نے جگر نے سویرے اور لے آواں گا سویرے اور لے آندے وہ بھی توڑ دیتے اگلے دن وہ بھی توڑ دیتے پہلی آ گئی ابا جان رکشے دا کرایہ دے دینے ابا جان سکول دی فیس وہ بھی دے دینے پاپا ڈیڈی آج میرا بیگ پھٹ گیا زپ خراب ہو گئی نواں لے دینے سکول دیاں فیس کتے بجلی بل وہ بھی بھر دینے کچن دا سامان وہ بھی لے اونے ایک کمان والا رات پورا گھر کھان والا کدے بچیاں بیمار ہو جاندیاں تے کدے بچے بیمار ہو گئے کدے بچیاں دی ماں بیمار ہو گئی اے مقروض ہے تے تد بھی خود بیمار ہے تے تد بھی ہارٹ پرابلم شوگر پرابلم اللہ جانے کئی بیماریاں پھر بھی دن رات بچیاں لی محنت کرتا ہے دن رات بچیاں لی محنت کرتا ہے میں رب دی قسم لوگو باپ دا اولاد نال اتنا مخلص ترین رشتہ ہے رب دے بعد اگر کوئی مخلص رشتہ ملے گا اے ماں پیاں دا ملے گا ساری دنیا حسد کرتی ہے کری جائے ابو اپنے بچیاں نال کبھی بھی حسد نہیں کرتا امی اپنے بچیاں نال کبھی بھی حسد نہیں کرتی بچے کہندے جاندے باپ ڈیمانڈاں پوریاں کرتا جاندا باپ دھوپے چلدا ماں چولہے تے چلدی پھر جا کے اولاد پلدی ہے اس لیے میں کہنا چاہتا ہوں کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے پچھلے دن ایک ویڈیو دیکھی میں نوجوان بیٹا انہیں داڑھی رکھی ہے تے ابے نوں مار رہے ہیں ابا ڈگ پیا تے منہ تے جتیاں مار رہے ہیں خدا دی قسم مینوں ویڈیو ویکھ کے شرم آ رہی سی منڈا جڑا پیو نوں ماردا پیا اوندا بھی چہرے تے داڑھی تے جنوں ماردا پیا اوندا بھی چہرے تے داڑھی نبی پاک کی سنت چہرے تے سجا کے ابے نوں چھتر مار لیا ویڈیو وائرل ہوئی پاک پتن دا بات یا اللہ ایسے نکمی اولاداں نوں ہدایت دے آمین آمین یا اللہ نافرمان اولاداں نوں ہدایت دے دے ماں باپ اچھے نے نیک نے نمازی نے تے سارا دن پتر کبوتر اڑاندا ہے کتے لڑاندا ہے پگاں تے چرساں تے بے نماز ماں باپ دے اچھے نام نوں بدنام کرنا اے بھی نافرمانی ہے محدثین آندے نے ماں باپ دے اچھے نام نوں بدنام کرن والیاں اولاداں کبھی بھی جنت نہیں جان گیاں جنت دی خوشبو حرام آقا فرماتے نے سلاست لا يدخلون الجنہ تین بندے کبھی بھی جنت اندر نہیں جان گے ایک دیوش بندہ ہے دوجے نمبر دے عورتاں دی مشابہت اختیار کرن والا مرد عورتاں مرداں دی مشابہت اختیار کرن تیجے نمبر دے آقا فرماتے نے والدین دا نافرمان ایک روایت اندر مستقل شرابی حضرات دوجے نمبر دے احسان کر کے جتلان والا تیجے نمبر
وچ دیندا بچیاں دے نال چلدیاں ساواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں چودھری ان دی اولاد نہ فرمان ہوئے دکھ دی گل اسی دعا کرنے اللہ پاک ہدایت تے کدے تساں فکر کیتی ہے بندہ عالم دین ہوئے جمعے پڑھائے نمازاں پڑھائے لوکاں نوں قرآن پاک دا سبق دے عالم دین دی اولاد اگر نہ فرمان ہوئے تسی ساڈے بارے بھی دعا کیتی بندہ عالم دین ہوئے جمعے پڑھائے تے مولوی دا منڈا کتے لڑائے فلماں ویکھے ڈرامے ویکھے بازاراں دے اندر بلیئرڈ کھیڈے گیماں کھیڈے پنگاں تے چرسی لوکاں نال وقت گزارے ابا جمعے پڑھا رہے ہیں پتر آوارہ گردی کر رہے ہیں ساڈے لیے بھی پورا دعا کرو گے اللہ علماء دی اولاد بھی نیک بنائے ماپیاں دا ثابت ہوا ایک بندہ عالم دین بزرگ عالم دین اولاد نہ فرمان بڑی کوشش کی تھی لیکن رب دی مرضی ایک دن وہ عالم دین جمعہ پڑھا رہے ہیں تے نال مکان تے کوٹھے تے چڑھ کے پتر کبوتر اڑائی جاندا ہے سارا دن بھنگیاں نال ٹردا ہے فلماں ویندا ہے ڈرامے ویندا ہے کنجراں نال یاریاں اج مولانا صاحب جمعہ پڑھا رہے ہیں کبوتر اڑائی جاندا ہے لوگاں دیکھے مولوی صاحب دا منڈا کبوتر اڑا رہا جمعے دے بعد مولانا نو بٹھایا بابا جی سانو سمجھا دے ہو اولاد نو کدوں سمجھاؤ گے بل اپنے بچیاں نو سمجھاؤ مولانا دی نمازیاں نا کلاس لئی بہ کے علماء شلام شکایتاں دتیاں بابا جی رون لگ پے کہے آگے مجبور نے میں عرض کیتی اکثر بابے اندر مولانا جوان پتر سوراں دی طرح نے کھڑے پیر تے جویں سور بدل جاندا ہے خنزیر اے بھی بدل جاندے نے جے بہتی سختی کیتی تے کتے انہیں گریبان پھاڑ لیا تے ساڈے پلے کی مولانا سمجھان واسطے ساڈے کول اتنی جرت کوئی نہیں بہتی سختی کری کوئی سپرے پی لیتا ہے کوئی بجلی نو ہاتھ لا لیتا ہے جے بہت ہی سختی کریے یا گریبان پڑھن گے یا اپنے آپ کو مار لین گے یا اللہ ایسے گریبان آمین کو مولانا پریشان ہو کے کہے آئے انتظار کرتے نے پہ جدو شام نو نوارا کر دی تو منڈا واپسی آیا جتی لا کے چار پہی دے بہ کے اندر کھانا پیش کیتا جائے کھانا لے ہوئے گھر میں آواز ماری نوجوان بیٹا ابا جی نے منظر دیکھے ہیں اپنی جگہ تو اٹھ کے پتر دے کول آئے تے پتر دی جتی ایک ہاتھ نہ چوکے جتیاں والی جگہ تے بہ گئے اپنی پگ لا کے سیڑ تے کر لئی ہاں تیرے بیٹا اے جتی پھڑ لے جتنا دل کر دائی اپنے پیو دے سر چ مار لے جتنا دل کر دائی جتیاں مار لے اللہ دا واسطہ تو مار لے لوکاں کو جتیاں نہ مروا لوکاں کو نہ مروا تو مار لے اتنا دا ابا جی کی گل بن گئی کیوں انج کر رہے اگے تو تسی انج نہیں کیا خیر ہے تے باپ کہنے لگا میں کمے ہاں میں جمعے پڑھاتا لوکاں کو واز کرنا جمعہ پڑھا رہے سے تو کبوتر اڑائی جاتا تمہیں شرم نہیں ہوتی اے میرے چار تیلیاں دا لحاظ نہیں رکھتا تو میں خطیب امام ہوں میری عزت ہے تو میری عزت رول رہے ہیں گلیاں تے پتر رو کے اندر ابا جی معاف کر دے ہو اللہ پاک کے دعا کرو رب بھی میں نو معاف کر دے اے دابو توبہ
اج دے بعد ابو جی میرا وعدہ ہے تانوں کدے میری شکایت نہیں آئے گی. ابو جی اج معاف کر دیو نالے رب اگے دعا کرو رب بھی مینوں معاف کرے. اج دے بعد شکایت دا موقع اللہ کرے رب ساڈیاں اولاداں نوں بھی ہدایت دے ساڈے بچیاں نوں اللہ نمازی بنائے. کہو آمین. باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نوں کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نوں انہاں باغ دیاں بوٹیاں نوں کدی وی نہ سکاویں ربا. باپ دا بچھوڑا تو کسے نوں نہ پاویں ربا. تیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل گھبراندے نے. لوکی یتیم آکھن دل گھبراندے نے. حوصلے یتیماں دے تو آپے ہی بدھاویں ربا. باپ دا بچھوڑا تو کسے نوں نہ پاویں ربا. بچیاں تین نے ابا فوت ہو گیا پتر رب نے دتا ہی نہیں. مرضیاں دا مالک کون؟ اللہ نے بیٹا نہیں دیتا مرضی رب دی ہے. تین تیاں وقت آیا ابا فوت ہو گیا ابو فوت ہو گیا. بچیاں چھوٹیاں نے سکول پڑھن والیاں اللہ پاک نے بیٹیاں نوں کامیاب کیتا. امتحان سر تے آئے کامیاب ہو گئیاں. انعامات شیلڈاں ملیاں تے جنہاں دے ماں باپ زندہ مٹھائیاں تقسیم کر رہے انعام دے رہے نے. اے یتیم بیٹیاں انہاں نوں ابو نظر نہیں آیا تے رون لگ پئیاں. اتھوں نکلیاں کرے جان دے بجائے سدیاں ابو دی قبر تے چڑیاں گئیاں. رو کے آندیاں نے وے ابو پیاریا اللہ پاک نے تیریاں یتیم بیٹیاں نوں کامیاب کر دتا. انعام مل گئے شیلڈاں مل گئیاں. ابو جنہاں دے ابو زندہ نے وہ انعامات مٹھائیاں تقسیم کر رہے. سانو اج گلے لان والا کوئی نہیں انعام دین والا کوئی نہیں مٹھائیاں تقسیم کرن والا کوئی نہیں. بیٹیاں روئی جاندیاں کئی جاندیاں. صرف دو تین جملے سنو گا لگے دورا. ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا. ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا. آ جائیں گے امی کہتی ہے آ جائیں گے امی کہتی ہے یہ کہہ کے روتی رہتی ہے. ہم جاتے ہیں گھبرا بابا ایک بار تو لوٹ گیا بابا. ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا. ہم تنہا پڑھنے جاتے ہیں ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں. کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ گیا بابا. مجھے کہتی ہے
بیٹھا ہو گیا ابو دی عظمت اجے ختم نہیں ہوئی ہوں میں کہ امی دی شان شروع کر رہا ہے یا ادار کر لیں بیان کری یا دعا کری عملتہ امہ قرآن و وضعتہ قرآن اللہ پاک فرما دے لوگو ماں دی قدر کرو امی دی قدر کرو جس ماں نے پے در پے مشقت تکلیفاں برداشت کر کے حمل دی مدت بچے دا بوجھ پیٹ اندر چکیا پھر 2 سال چھاتی دا دودھ پلایا میری طرف دیکھنا خدمت اونا دی کرو اے جڑی اگلی گل ہے یہ تکلیف حمل دی مدت ماں بچے دا بوجھ چک دیئے 2 سال چھاتی دا دودھ پلا دی اے تکلیف کلی ماں دیئے اے دے اندر ابے دی شرکت کوئی نہیں ابے دا اے دے اندر شرکت نہیں ہے تکلیف کلی ماں برداشت کر دیئے 9 مہینے بچے دا بدن چکے ہیں پھر کمزوریاں حضرات پریشانیاں بیماریاں برداشت کر کے مسلسل دودھ پلایا اللہ پاک فرماندے نے ماں دی قدر کرو بخاری اندر لکھیا لوگو ماں دیاں نافرمانیاں اللہ پاک نے حرام کر دیا نے اپنی ماں دی عزت کرو ماں دا ادب کرو ادھر میری طرف دیکھے آجے دھیان کرے آجے ایک دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر بیٹھے نے ایک نبوت تو پہلا دیا گلہ نے سیدہ خدیجہ دا نبی پاک دا نکاح ہو گیا رضی اللہ تعالیٰ عنہ اجے نبوت نہیں ملی پہلا دیا گلہ میرے آقا اپنی زوجہ محترمہ مومنہ دی ماں سیدہ خدیجہ دے گل بیٹھے بارو دروازہ کھٹ گیا دروازہ کھٹ کٹان والی کوئی عورت ہے اس بی بی آواز ماری ہے میرے بیٹے محمد اے میرے لال اے میرے بیٹے محمد نبی پاک جلدی نہ اٹھ کے دروازے دی طرف دور پہ جلدی دور پہ میرے پاک پیغمبر کو سیدہ خدیجہ فرمان لگی ہو سونے ہو کی گل لے بارو آواز آئی تے تساں دوڑ پہ ہو میرے آقا فرمان دے نے خدیجہ انج لگ دائی جویں بار ہوئے تے میری ماں آمینہ آ گئی ہے تے میری امی مینوں آوازاں ماری جاتی ہے میری امی مینوں آوازاں ماری جاتی ہے اس آواز اندر مینوں امی دی لذت آ رہی ہے ماں دی مٹھڑی بولی سینہ دھار دیئے پتر کہہ کے ماں جب واجہ مار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ دھار دیئے سونا کہہ کے ماں جب واجہ مار دیئے خواب دے بچڑی چھے کر پتر ڈر جاوے ماں ڈیوٹی دین دی پیرے دار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ دھار دیئے میرے آقا فرمان دے خدیجہ انج لگ دائی میری ماں نے مینوں آوازاں ماریاں آپ دروازہ کھول کے باہر گئے ایک بڑی جی اماں دروازے تے کھڑی چہرے تے سلوٹاں پئیاں نے کبھی پہلا مکے اندر نظر نہیں آئی میرے آقا فرمان دے اماں کون ہے تو کتھوں آئی ہے مینوں پتر پتر کہہ کے آوازاں مار رہی ہے اس ماں نے نبی پاک دا ہاتھ پھڑیا تے چومن لگ پئی آقا فرمان دے ماں کون ہے تو کی نا ہے تیرا میں تینوں نہیں پہچانیا تے رو کے آتی ہے میرے لال اے میرے بیٹے کیا واقعہ نہیں پہچانیا میں تو آجی دودھ دی رضائی ماں حلیمہ ماں جس حلیمہ نے تینوں 2 سال اپنی چھاتی دا دودھ پلا ہے 2 سال کھرایا 4 سال تیری خدمتہ کرن والی حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ حلیمہ سعدیہ تیری رضائی ماں تیرے بوئے دے آئی میرے پاک پیغمبر علیہ السلام اللہ جلدی نال ماں دا ہاتھ پھڑیا تے کرے لے گئے اپنی چادر ہے زمین تے بچھائی فرمایا اماں میری چادر دی اتے بہو اور نبی پاک اپنی رضائی ماں دا ہاتھ پھڑ کے چمبل لگ پہ اماں تیرا کی حال میری بہن شیمہ دا کی حال علاقے دا کی حال ہے ادھر حضرات گل سنیا جے اماں حلیمہ فرما دیا سونے ہو کی دساں مجبور پریشان جدوں تو بچپن اندر ساڈے کرے گیا برکت
برکتیں برکتیں، تو واپسی آگئے ساریاں برکتیں ختم ہو گئی ہیں، تیری پین شیمہ ہڈیاں دا ڈھانچہ بن چکی ہے۔ اے میرے لال میں تیری بوڑھی ماں دکھی مجبور ہاں، کئی سال ہو گئے ساڑھے علاقے اندر بارش نہیں آئی، بارش نہیں آئی، قحط سالیاں مچ گئی ہیں، غربت بڑی ہے، مہینہ مہینہ چولہے اندر آکڑی پل دی۔ میں تیری رضائی ماں آج تیرے بوئے تے سائل بن کے آئی ہوں، اپنی ماں کو کوئی آٹا دانا خدمتی کر دی۔ قرآن کہہ رہے رب العالمین فرماتے ہیں سوڑے ہو جڑے لوگ پوچھتے ہیں پیسہ کتے خرچ کریے، اللہ پاک فرماتے ہیں فَلِلْوَالِدَيْنِ ماں باپ پہ پیسہ خرچ کرو۔ جی خدا دی قسم زندہ ہے خدمتہ کر لے، ٹر گئے تے پھر نعمتہ بہارا دوبارہ ملنیاں، جے ٹر گئی ہے قبر اندر پیر ماں نہیں لبنی اور سجنا ماں نہیں لبنی، ہو جی مٹھی تے بھنڈی کتے بھی چھان نہیں لبنی اور سجنا ماں نہیں لبنی، رلاویں گا ستاویں گا جے دل ماندہ تو کھاویں گا، غماں تو سر چھپاون لئی کدھر پیچھا نہیں لبنی ابیر آماں نہیں لبنی، جدو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی، تو قبر دے بہ روئے گا اگوں برہان نہیں لبنی ابیر آماں نہیں لبنی، تو کر خدمت دعا لے صدائے ساتھ نہیں رہنا، تو کر خدمت دعا لے صدائے ساتھ نہیں رہنا، تو کر خدمت دعا صدائے ساتھ۔ میرا دل کرتا ہے کہ کوئی جملہ بار بار پڑھا، امی دی عظمت خدمت محبت دیا گلہ سمجھا دیا، تو کر خدمت دعا لے صدائے ساتھ نہیں رہنا، تو کر خدمت دعا لے صدائے ساتھ نہیں رہنا، نہ بھول جاویں کہ ماں ولو کبھی بھی نہ نہیں لبنی ابیر آماں نہیں لبنی۔ آقا فرماتے ہیں اماں میں ضرور خدمت کروں گا، اس ویلے کیا کیفیت ہو رہی ہے جدو رضائی ماں رو کے کہندی ہوئے گی سونے ہو کچھ کھان واسطے آٹے دانا راج دا سوال کرنا ہی ہے، میرے آقا روندے نے پیسے یادہ ختیجہ آ گئی ہے، سونے ہو خود بھی روندے پہ ہو، اے اممہ بھی رو رہی بلا اممہ کون گل کی ہے۔ آقا فرماتے ہیں ختیجہ یہ میری دودھ دی رضائی ماں ہے، میں نے 2 سال دودھ پلایا، 2 سال مزید کھڑایا، 4 سال خدمتہ کرنے والی میری رضائی ماں ہے، ہو سکے تے میری ماں دی تو ہی خدمت ضرور کریں۔ آقا فرماتے ہیں اممہ حلیمہ میرے پر رہو، میں تمہاری خدمتہ کرنا جلدی واپسی جان نہیں دینا۔
کر اپنی رضائی پین شیمہ واسطے بازاروں خرید کے آقا واپسی آئے فرمایا مائے کپڑے دا جوڑا میں تو اکیلی تحفہ لے آیا قبول کر لو اے دوپٹہ تے چادر تو اکیلی تحفہ لے آیا قبول کر لو اے دوسرا دوپٹہ دوسرا کپڑے دا جوڑا میری دودھ دی رضائی پین شیمہ نو تو بے اندر دے دے گجرا والے دے باسی ہوئے آج اسی سکیاں پہنا نو روانے ہیں سکیاں پہنا نہ بدتمیزی کرنے ہیں سکیاں پہنا نہ بول دے چاند دے کوئی نہیں مرن جیوں مکا کے بیٹھے ہیں حال مرشد نے فرمایا کیڑا بندہ تو پہنا دینا اس نے شروع کرے تو پہنا دی قدر کرے اللہ پاک بدلے اندر جنت عطا کر دیں دے لے جنتا اللہ پاک نام لکھ دیں دے لے جنت نام اس بندے دے نام اللہ کر دیں دے آج اسی پہنا نہ بدتمیزی بول چال بات جس مرشد پاک دا کلمہ پڑھے آئے وہ کے پہنا رسائی پہنا دی خدمت کرنے والا خدا دی قسم رضائی پہن دی خدمت نہ بول پایا اجے کا باتاں ہو رہی ہیں آقا فرماتے ہیں ایک اونٹ خلی اناج نہ لدیا آٹے دانے نہ لدیا اما جی تو اٹلی توفہ دوجہ اونٹ یہ جنتے بہ کے تو سر سواری کرنی ہے یہ بھی توفہ اجے باتاں ہو رہی ہیں میں سیدہ خدیجہ آئی ہے اے محبوبہ حلیمہ تو حلیمہ میری بھی تیمائے ماں حلیمہ لی میں اللہ بھی رضا لی 40 بکریاں دا توفہ دینی 40 بکریاں دا ریور 40 بکریاں اما خدیجہ نے سیدہ حلیمہ نو توفے در دتیاں اگے بکریاں لائیاں لگے نال دا اونٹ لایا ایک اونٹ تے آپ بہ گئیاں میرے آقا نے مہار پڑی رسی پڑی تے مکیوں نبی ماں کل بدار کر آواز پہ تر پہ ماں کہنے لگی بیٹا تو سن کرے رہو نہ پریشان ہو فرمایا نانا اما محل بدار کر کے ہونا آپ شہر پار تک گئے گلہ باتا کر دے آقا فرما دے اما ایک میرے نال وعدہ کر لے اے جدو مال مک جائے گا اپنے بیٹے کو دوبارہ ضرور آئیں گی میں تیرا بیٹا تیریاں اور بھی خدمتاں کران گا مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا اسماعیل عقیق صاحب اینیاں بوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں اینیاں بوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں پتر پاوے سب جہان تو مند نے پر ماوے آکھر سارے جگ تو چنگے نے اور کسے تو انج وفاوہ لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں مندہ موج بوج نکلے ٹوک دیا ماری چنگی تھا تو ماواں روک دیا اور کسے تو انج مفت سلاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں دے بندو کنے درد بنڈوڑا ہے ماں دے بندو کنے درد بنڈوڑا ہے اے بوا کٹ کے 10 کنے اوڑا ہے
بسملہ دیا پھر دعاواں لب دیا نہیں تر جاون ایک بار دماواں رب رحمہما گھر پڑھ رب رحمہما اگلے جمعے ہے اشارہ رسول انشاءاللہ کی نام مسجد مرکز محمد رسول نہیں ہو جڑا تسی تے ایسے او مغرب تو بعد مغرب تو بعد طیبہ مسجد اشارہ نہیں اشارہ نا اتنے ملے آئندہ جمعے اشارہ درس کسی دوست نے کیا ہے وہ ہمیں اگر کنفرم ہو گیا تو انہوں قاری ابو بکر صاحب دس دیں گے باقی گلنا ہوتے ہوں گی انشاءاللہ اچھا چلو انشاءاللہ نہیں ایک اور بھی ادھر پروگرام ہے انہوں شہرہ روڈ تے شیخ الحدیث مولانا عبدالسمیع آسم صاحب پھر دوست مسجد پھر دوست مسجد عشاء دے بعد بزرگاں دا بیان ہے فوراں میرا بیان ہے انشاءاللہ تے طیبہ مسجد تے پاسمان کلونی جمعے والے دن مغرب دے بعد اوتھے بھی دو چار پروگرام آئندہ دن اچھ ہے نہیں جب کو ذوق شوق ہوئے تھوڑے تشریف لے آئے جے انشاءاللہ اوتھے تھوڑے واسطے دعا بھی کریں گے قرآن پہ سناواں گے آج دا کے پروگرام اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین حافظ محمد شفاقت صاحب آج دا پروگرام انہاں محبت نہ رکھے ہیں اللہ پاک انہاں دے رزق مالج برکت دے تندرست اللہ پاک شفاقت صاحب دی والدہ نو بہن نو مکمل تندرستی دے ایک بابا جی فرما رہے ہیں بیمار نہیں دعا کرو اللہ پاک مکمل تندرستی دے مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جس دن تو اگلے جہان وال جاویں گا می چلے گا یقیاں تے جڈا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ کھلوڑا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے قبرہ کی کہتیاں اساوی نہیں رہنا صدا قبر کہندیاں مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں رہندیاں قبر نہیں صدا کنے مٹیاں نو ڈھوڑا کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے کلی نہ تو بندیا مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نے راتاں او ہنیریاں ڈاڈیاں نے راتاں او ہنیریاں ڈاڈیاں نے راتاں او ہنیریاں جان تو پیارے تیرا دکھ کیویں سہن گے جان تو پیارے تیرا دکھ کیویں سہن گے سن کے نان تیرا کئی ڈگ پین گے نظر تو جدوں اتھوں پھیریاں
پہلی رات نو قبر اڑی کا رکھے جو تیریاں ڈاڈیاں نے راتا ہو ہنیریاں. بسم اللہ الرحمن الرحیم. اے کی لکھے اصلاح مسلم اتنے مل جائے مکی چینل. اللہ پاک والدہ میں تندرستی عطا فرمائے. ماں جی واسطے دعا کرنا اللہ پاک مکمل شفا. مکی چینل تمہیں آج تک مل جائے گا بیان تے حافظ سمیع اللہ عادل محمد اصلاح مسلم اے چینل اتوں ہی آج تک تمہیں بیان مل جائے گا. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. یا اللہ سارے صغیرہ کبیرہ گناہ معاف کر. آمین. چھوٹے بڑے تمام گناہ معاف کر. آمین. ارشاد شاہ جنہیں گھران دے اندر اسپال اندر ماما بہنہ بیٹیاں بیمار نے تمام بیماروں کلی شفا عطا. یا اللہ مقروض بندیاں دے قرضے دور کر. پریشان بندیاں دی پریشانی دور کر. الہ العالمین. آج دا پروگرام بھائی محمد شفاقت صاحب دیگر دوست احباب جنہ رکھے انہوں واسطے نجات دا ذریعہ. بھائی شفاقت دی والدہ ماجدہ بہن مکمل تندرستی دے. مولانا ظفر اقبال ربانی صاحب انتظامیہ نمازی اس مسجد معاونین سب نت راضی ہو جائے. یا اللہ سا گناہگار آسان معاف کر دے. جو جو ساڑیاں ضرورتاں نے اپنی رحمت نہ پوریاں کر دے. جنہاں کو اپنے مکان کوئی نہیں اپنے ذاتی مقام دے دے. یا اللہ جڑے بے اولاد نیک پتر دے نیک دنیا دے دے. یا اللہ ساڑی پاک فوج پاک آرمی دی مدد فرما. آرمی دے نوجوانہ دی مدد فرما. سکوٹی ادارے معافی ادارے دی مدد فرما. ارشد شاہ ساڑیاں سرحدام بارڈراں دی حفاظت فرما. اے میرے اللہ. یا اللہ فلسطینی مظلوم مسلمانہ دی مدد فرما. فلسطینی مظلوم مسلمانہ دی مدد فرما. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتہ اللہ الرحمن.